میرے آقا علیہ السلام نے فرمایا امت واسطے امت دے اندر مرداں دے اوتے رب ذوالجلال نے سونے نو حرام کر دیتا ہے. او سونے ذرا غور تے کرنا, اج اسی بھی اس نبی دا کلمہ پڑھن والے اج منگنی ہووے جناب سورے بھی اپنی جوائی نو سونے دی انگوٹھی پاندے نے. او سونیا ادھر بیٹا پیدا ہو جائے ادھر نانکے جیڑے نے جناب آ کے انگوٹھی پاندے نے سونے دی انگوٹھی پاندے نے. ادھر کتے جناب مال دولت بہتی آ گئی ہے. اے مسلمان اے نبی دا کلمہ پڑھن والا نبی نال محبت کرن والا کتے سونے دی چین اپنے گل وچ لٹکاندا ہے. اللہ میری توبہ کتے مدریاں کتے جناب کان دے اندر کوکے بنوا کے انج کانٹے بنوا کے سونے دے بندے استعمال کرتے جا رہے نے. او سونیا میں دسنا یہ چاہنا ایک دن میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ بن عباس فرماندے نے آقا تشریف فرمانے تے ایک دن میرے آقا بھی تشریف فرمانے حضرت عبداللہ بن عباس فرماندے نے آقا دی موجودگی دے اندر اینڈ صحابہ بھی جمع نے تے ایک بندہ آ جاندا ہے تے آقا السلام نے کی ویکھیا اس بندے دے ہاتھ اُتے انج سونے دی انگوٹھی ہے تے آقا السلام نے اس بندے دا انج ہاتھ پکڑے حدیث دے الفاظ نے آقا نے کھچ کے لائی ہے تے آقا السلام فرماندے نے او پیاریاں تو اس بات نو گوارا کرنا ہے کہ تیرے ہاتھ اندر جہنم دا انگارہ ہووے تو اس بات نو برداشت کرنا ہے. صحابہ آمدے نے جدو آقا علیہ الصلوۃ والسلام نے اس بندے دے ہاتھ دے تو انگلی تو انگوٹھی لا کے آقا نے انج سٹ دتی ہے. آقا السلام چلے جاندے نے تے صحابی آندے نے اپنے ساتھی نو آندے نے او پیاریا آقا نے انگوٹھی لا کے سٹ دتی انج کرنا اس انگوٹھی نو پھڑ لے جا گھر دے اندر استعمال کر لے. ذرا توجہ فرمایا جے آج آقا علیہ السلام نال محبت اے جے آقا علیہ السلام نال پیار دی عقیدت او سونیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دا اے ساتھی آندا اے صحابی آندا او ساتھیو کیڑی گل کردے ہو. آقا علیہ الصلوۃ والسلام نے میرے ہاتھ چ انگوٹھی لا کے سٹ دتی ہے. اللہ اکبر. تے ساتھی آمدے نے او پیارے اس انگوٹھی نو پھڑ لے تے پیارا آندا کی ہے آندا واللہ لا خوذو ابدا وقد تراہ رسول اللہ. اے صحابی آندا اے میرے ساتھیو میں اس انگوٹھی نو نہیں پڑاں گا آندا اللہ دی قسم ہے جنوں آقا سٹ دے میرا دل گوارا نہیں کردا چاہے میرے ماجرا ماں باپ دے کام آ جائے چاہے میرے بیوی بچیاں دے کام آ جائے پر آقا نے جنوں سٹ دیتا ہے میں انہوں پھڑنا بھی گوارا نہیں کردا میں انہوں ویکھنا بھی گوارا نہیں کردا. اوے پتہ اے لگا جیڑا بندہ اللہ اکبر سونا پہندا ہے آقا السلام نے نفرت دا اظہار کیتا ہے آقا نے ناپسند کیتا ہے. اللہ میری توبہ پر اس دور دے اندر حال یقین جانو داڑیاں ایڈیاں لمیاں نے اے قرآن میرے ہاتھ اندر ہے یقین جانو میں دکھ نال گل کرن لگا حاجی بھی نے تے نمازی بھی نے. اللہ میری توبہ انہاں دے گلیاں دے اندر سونیاں دیاں چیناں انہاں دے ہتھاں دے اندر اللہ میری توبہ سونے دی انگوٹھیاں موجود نے پر سونے کی ہے دنیا نو وکھان واسطے اسی بڑے مالدار اسی بڑے دولت مند اسی بڑے عیش و عشرت والے افسوس ہے لعنت ایسے انسان دی زندگی دے اوتے او سونیا جس چیز نو امت دا حق بندا ہے امت محمدیہ دے ہر فرد دا حق بندا ہے جس چیز نو میرے آقا نے ناپسند فرمایا او امت دا بھی حق بندا ہے ناپسند کر جائے.